دا پاک محمد جان دے سانو کوئی پتہ نہیں نا آ فرمان لگے حوض کوثر اوے سن لو دھیان دے نال میرے نبی آکھے حوض کوثر سرکار آکھے اے دودھ نالوں دا پانی اے چٹا ہوئے گا نا شہد دے نالوں اون دا پانی میٹھا ہوئے گا نا اے برف دے نالوں اون دا پانی ٹھنڈا ہوئے گا آ فرماندے نے اوے سونے نبی دے منہ جو نکلے بول سونے نبی آکھیا ہے نا اللہ پاک میرے حوض کوثر دے جڑے برتن رکھے ہونگے نا آ فرماندے نے جنہیں آسمانہ دے ستارے نے نہ تو بھی زیادہ ہونگے جڑے میرے حوض تے برتن پائے ہونگے او ایک گلاس پائے ہونگے او پیالے پائے ہونگے آسمان دے ستارے کوئی ماں دا لال نہیں گن سکدا سونے نبی آسمان دے ستاریاں والے اشارہ کر کے آکھی ہے آ فرماندے نے میرے حوض کوثر دے برتن آسمان دے ستاریاں نالوں بھی زیادہ ہو جنہیں پینا کہو سبحان اللہ سونے نبی آکھیا ہے نا سن لو دھیان دے نال اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی آکھیا ہے نا اوے میرے صحابیوں سن لو ہر نبی نو اللہ حوض دین گے کہو سبحان اللہ ہر نبی نو اللہ حوض دین گے ہر نبی دا حوض ہوئے گا ہر نبی دا حوض ہوئے گا سونے نبی آگیا ہے نا ہر نبی آپ دے حوض تو اپنی امت نو پانی پھیلا رہا ہوئے گا جڑی اللہ نے مینوں او حوض کوثر عطا فرمایا ہے سونے نبی آگیا ہے نا ہر نبی ویکھے ہر نبی نا انج کر کے جھانکے گا ویکھے گا رش کدھر زیادہ کہو سبحان اللہ ہر نبی آج اڈیاں چک چک کے ویکھے گا آج حوض کوثر تے رش کدھر زیادہ ہے آج میں آج کل لوگی نام اڈیاں چک چک کے ویند ہے او کندے جلسے تے عوام زیادہ ہے عمران خان صاحب دے بعد عمران خان صاحب دے یا نواز شریف اڈیاں چک چکی ہیں میں نہ نماز پڑھنا قرآن پڑھن آ فرماند نے میں قیامت والے دن لوگی اڈیاں چک چک کے نبی بھی ان کر کے ویکھن گے نا اج کندے حوض تے رش زیادہ ہے سرکار آکھیا سب تو زیادہ لینا میرے محمد دے حوض تے لگیاں ہونگیاں سب تو زیادہ نا لینا کتاراں میرے حوض تے لگیاں ہونگیاں سونے نبی آکھے ہیں او میرے حوض وچے آپ سرکار آکھیا پرندے بھی اڑتے پہ ہونگے او میرے حوض دے اوپر جی میں جتھے گرمی اندر اے پانی کھڑا ہوئے نا او تھیا مومن آکے پرندے بین لگ پیندے نے پتہ لگ جاندہ اتھے کوئی پانی کھڑا ہے نا سونے نبی آکھے ہیں میرے حوض کوثر دینا پرندے بھی اڑ رہے ہونگے سونے نبی نہ فرمانے سرکار آکھے ہیں جڑے میرے حوض تے پرندے اڑ رہے ہونگے ایڈے ایڈے وڈے ہونگے انہاں دیاں تونا اٹھاں دی طرح بڑیاں ہونگے میرے حوض تے اڑن والے پرندے انہاں دیاں گردناں اونٹھاں دی طرح وڈیاں وڈیاں ہونگیاں لمبیاں لمبیاں گردناں ہونگیاں جناب فاروق اعظم کہو رضی اللہ کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے کولی کھڑے سن کہن لگے سونیاں واہ واہ کیا گلے ایڈے خوبصورت پرندے ہونگے سونے نبی آکھے ہیں اوہ میرے جگری یار عمر او پرندے اونا دے گوشت روشت کی تے کھان والے جنتی میرے امتی بھی سونے تے پیارے ہونگی
جڑے او پرندے میرے حوض تے اڈاریاں مار رہے ہون گے اللہ انہاں دا گوشت انہاں نو اللہ ان دے کباب بنا کے بروست کر کے میرے امتیاں نو کھلائے گا کہو سبحان اللہ نبی پاک سونے نبی آکھے جس ٹائم میں جنت دی سیر کی تھی آپ فرماندے نے ایک مینوں جبریل نے نہر وکھائی نا میں آکھیا جبریل اے نار کا دیے انہیں آکھیا سونے اس نہر دا نام کوثر ہے این دا نام کوثر ہے اللہ نے این دے اس نہر اس حوض کوثر اللہ قیامت تو انو عطا کر دینا سونے نبی آکھے میں اس نہر وچنا اج کر کے ہاتھ مارے آ فرمان لگے میرے ہاتھ وچ تھلوں کستوری نکل آئی نا اس حوض کوثر دا جڑا گارا ہوئے گا بھی جنت دی کستوری دا ہوئے گا اوہ سن لو تیان دے نال اللہم جعلنا منہم اللہ جن آئے نے انہا ساریانو حوض کوثر دا پانی نصیب فرما دے ہون تے آمین کہہ دیو سونے نبی آکے پیارے نبی آکے لاڈلے پیغمبر آکے جندہ نائے محمد صلی اللہ علیہ وسلم سرکار آکے اللہ نے جڑا منو حوض دینا اس حوض دی لمبائی آپ فرماندے نے ایک مہینے دی مسافت ہوئے گی جو ایک بندہ گھوڑا دوڑان دے ایک مہینہ سفر کر دے میرا حوض کوثر اتنا لمبا ہوئے گا تے میرا حوض کوثر چڑائی وچ اتنا ہوئے گا میرے والے ویکھو سونا نبی آنکھیں پیارے نبی آنکھیں میرا حوض چوڑا اتنا ہوئے گا جنہ میں ایس مدینہ شہر بیٹھا ایتھوں لے کے او ملک عمان جنہ ایتھوں لے کے عمان دا سفر میرا حوض اتنا چوڑا ہوئے گا جنہ ایتھوں لے کے عمان دا سفر یا نبی پاک نے آکھے جنہ ایتھوں لے کے صنعا دا سفر عمان دا سفر میرا حوض اتنا چوڑا ہوئے گا نبی پاک دا فرمان میرے حوض اندر دو پرنالے لگے ہون گے صحابہ نے پوچھیا سونے حوض کوثر جے پانی کتھوں آ رہا ہوئے گا اوہ سن لو تیان دے نال اللہ دے پاک پیغمبر جناب محمد اوہ روزے رکھ دے پیو انشاءاللہ سا حوض کوثر تو پانی پینے اچھی درود پاک پڑھو اچھی پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم صحابہ کیا سونے حوض کوثر اتنا چوڑا دسن ڈے جی آخروں دے چھے پانی کتھوں آ رہے ہیں اوہ میرے والے ویکھو سرکار نے آکھی ہے جنت وچوں اللہ دو پرنالے لا دے گا کہو سبحان اللہ جنت وچوں دو پرنالے اللہ لا دے گا ایک پرنالا سونے دا ہوئے گا ایک پرنالا چاندی دا ہوئے گا سونے نبی آکھے جیویں جیویں پانی میرے حوض چٹی گے گا خوشبوئیں بدلی جاوے گا جویں جویں پانی ڈگے گا نا اویں اویں پانی خوشبوئیں بدلی جائے گا سونے نبی آکھے کہ تاراں لگ جان گیاں حوض تے ہر نبی نو حوض ملنا ہے پر نہر نہیں ملنی کوثر والی نہر نہیں ملنی ہر نبی نو کلا حوض ملنا ہے اللہ پاک مینوں حوض بھی دین گے تے نال کوثر بھی عطا فرما دین گے کیونکہ میں فخر کرنا سب تو زیادہ میرے امتی ہون گے کہو سبحان اللہ سب تو زیادہ میرے امتی ایک سیابی اور بول پیا آندہ سونے انہیں نبی ہون گے انہیں نبی دیا امتہ ہون گیاں اوتھے سیانوں گے کیویں امتی کڑا ہے اے امتی کڑا ہے کیویں سیانوں گے اے امتی کیندہ ہے میرے پاک محمد درود پاک دی آواز آج جناب محمد
صلی اللہ علیہ وسلم آپ سرکار آکھے میں آپ دے امتی پہچان لانگا، میں آپ دے امتی پہچان لانگا۔ سونے نبی جی کیویں پہچانو گے؟ آپ فرماندے نے جویں 5 کلیان گھوڑا کنے گھوڑیاں چوں پہچانیا جاندا ہے۔ صحابہ کیا سونے او گھوڑا کیویں پہچانیا جاندا ہے؟ آپ فرماندے نے گھوڑے کالے سیاہ ہون، انہاں دے کھور چارے چٹے ہون، انہاں دا متھا بالکل سفید ہوئے، یہ سارے گھوڑیاں چوں پہچانے جان گے۔ آپ سرکار آکھیں ساریاں امتاریاں ہون گیاں، میں بھی آپ دے امتیاں نو آپ دے حوض کوثر تے کھڑا ہو کے وضو والی جگہ تو پہچان لواں گا۔ اینا جتھے وضو کیتا ہوئے گا نا اونا حصہ چمک۔ ایک صحابی نا وضو اونے گل سنی سرکار دے منہ چوں کہ نبی پاک نے آکھے قیامت والے دن میں آپ دے امتیاں نو ہتھاں پیراں تو وضو والی جگہ تو پہچان۔ او صحابی نا وضو کرن لگا باں تو ادھر میرے والے ویکھو اونے باں اتاں کیتی تے اتاں لئی جاندا ہے، اتاں ایتھوں تک لے آندا ہے، ایتھوں تک باں پیا دھوندا ہے۔ کسے آکھیا یار کی کھپانو پیا کھڑا ہے، اونے کیا سرکار کولوں سنے ہیں اللہ پاک دے نبی آکھے ہیں حوض کوثر تے میں اپنے امتی وضو والی تھاں تو پہچان لانگا۔ میں جاننا کہ میری ساریاں باواں قیامت نو چمکا مار دیاں۔ اور صحابہ تے باواں تاں کر کر کے دھوندے سن، اسی ٹوٹی کھول کے ایویں تھلے مڑا جا پیر کرنے تے چھیتی نال چھال مار کے مسیح تے آ جانے۔ اوے نانا وضو صحیح کریا کر، سرکار نے قیامت نو وضو والی جگہ تو ہی پہچاننا۔ کہو سبحان اللہ۔ جتھے وضو دا پانی لگیا ہوئے گا اتھوں سرکار نے پہچان لینا۔ اوے سن لو میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث۔ سونے نبی کون سوال پیدا ہوندے حوض کوثر تے سرکار نے بیٹھا ہونا ہے۔ سب تو پہلا سرکار دے حوض تے آمنا کنا ہے؟ کہو سبحان اللہ۔ ہونے بھی پتہ لگ گیا ہے اوندا پانی شاید تو میٹھا ہے، اوندا پانی دودھ نالوں جٹا ہے، اوندا پانی خوشبودار ہے، کستوری نالوں زیادہ خوشبو آ رہی نے۔ جن ایک گھٹ پی لیا انہوں جنت جان تک پیاس لگنی کوئی نہیں۔ کہو سبحان، اچھی کہو سبحان اللہ۔ اللہم جعلنا منہم، اللہ سانوں بھی اونا تے شامل فرما لی جنہاں نو سرکار نے پانی پلانا ہے۔ اللہ سانوں اونا تے شامل فرما لے۔ ایک باری سارے آمین کہہ دیو اللہم جعلنا منہم۔ اللہ اے جننے آئے نے انہاں ساریاں دا نام لکھ دے جنہاں سرکار دے ہتھوں حوض کوثر تو ٹھنڈا پانی پینا ہے۔ اچھی کہہ دیو آمین۔ ان سوال اے پیدا ہوندہ ہے ایڈا سونا پانی، انی خوشبودار پانی، اور جننے گھٹ پی لیا انہوں جنت جان تک پیاس لگے گی نہیں۔ ہن اگلی بات ہے سب تو پہلا سرکار دے حوض والے آنا کنا ہے؟ سب تو پہلے سرکار دے حوض دے کون آن گے؟ سن لو، کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ سونے نبی آکھے ہے سب تو پہلا پانی میں اپنے محمد دی آل نو پیاواں گا۔ تے کہہ دیو سبحان اللہ۔ سب تو پہلا پانی حوض کوثر دا کنوں ملنا ہے؟ اللہم صلی علی محمد وعلا آل محمد۔ سب تو پہلا پانی سرکار آکھے میں اپنی آل نو بیان ہے۔ سب تو پہلا پانی سرکار نے آپ دی بیوی
साडी मां अम्मा जी खतीजा तुल कुबरा नू पियावना कहो सुभान अल्लाह। सब तो पहला पानी सरकार ने आपदी धी ज़ैनब नू पिलाना कहो सुभान अल्लाह। सब तो पहला पानी सरकार आपदी आल आपदियां धीआं ते आपदे पुत्रां नू पिलाना है, क्योंकि मेरे पाक मुहम्मद दी आल तो उच्ची शान वाली किसे दी आल नहीं। नबी पाक दी औलाद तो सब तो ज्यादा शान वाली औलाद ते मेरे पाक मुहम्मद दी औलाद कहो सुभान अल्लाह। सब तो पहला पानी अपनी आल नू पिलाना है। उस तो बाद हुण जिन्नू सब तो ज्यादा हौज़े कौसर ते प्रोटोकॉल मिलना है, ओ बंदे कौन ने मेरे वल्ले वेखो। हौज ते भी बंदे आनगे टोलियां बन के, ग्रोहां दे ग्रोह बन के आनगे, टोलियां दियां टोलियां बन के आनगियां, ग्रुपां दे ग्रुप बन के आनगे। सब तो पहला हुण सोने दे हौज ते प्रोटोकॉल सब तो ज्यादा किन्नू मिलना है? मेरे पाक मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आखिए सब तो ज्यादा प्रोटोकॉल मेरे हौज ते यमनी अंसारियां नू दिता जाए। यमन दे अंसार यमन दे अंसार यमन दे अंसारी ए फरिश्तियां दे अंज करके पहरे विच कसम खुदा दी कैसा मंजर होएगा। फरिश्तियां दे पैरियां च सुभान कहो सुभान अल्लाह। फरिश्ते मने मने प्रोटोकॉल मेरे पाक मुहम्मद दे यार यारां विचों भी सोने दे यार अंसार ओ भी यमनी आ फरमांदे ने फरिश्तियां दे मने मने फरिश्ते प्रोटोकॉल नाल मेरे हौज वाले लेके आ रहे होंगे। सब तो ज्यादा प्रोटोकॉल मेरे हौज ते मेरे यमनी अंसारां नू मिल जाना है। सब तो से अल्लाह साडा नाम ही लिख ला उच्ची आमीन कह दे। अल्लाह साडा नाम ही उन्हां च शामिल फरमा ला उच्ची आमीन कहो। ओए सौ के आमीन कहो उच्ची कहो आमीन। मेरे पाक मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान है मेरे यमनियन सारा नू फैलाया जाते। नंबर 3 हुण मेरे वाले देखना पहले नंबर ते ता आले मुहम्मद आए दरूदे पाक पढ़ लो। पहले नंबर ते हौदे कौसर तो पानी आले मुहम्मद मेरे सोने दी जिन्नी आले ओनू पिलाया जाना है। सैयदा फातिमा हजरत हसन ते हुसैन अलीउल मुर्तदा शेरे खुदा और जिन्नी मेरे पाक मुहम्मद दियां बीवियां सारियां अहले बैत शामिल ने। सब तो पहले पानी हौदे कौसर तो अहले बैत नू मिलना है और उस तो बाद सब तो ज्यादा प्रोटोकॉल सरकार आखिया यमनियां नू मिलना है। ओ भी अंसार यमनी अंसारी होंगे। और तीसरे नंबर पे जिन्होंने मेरे पाक मुहम्मद पढ़ लो दरूद पाक जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान है जिन्होंने सब तो पहला यमनियां तो बाद मेरे हौज तो पानी मिलना है। हुण मेरे वाले वेखो गल बड़ी सोहनी सरकार दी सुनान लगा। हुण मेरे वाले वेखो दिल ठर जाणगे इंशाअल्लाह सीने ठर जाणगे और सारियां दे दिल ठर भी जाणगे और अल्लाह दा शुक्रिया भी अदा करनगे। मेरे पाक मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान है मेरे उम्मत दे जिन्ने भी गरीब लोग होंगे गुरबत आई है परेशानी आई है पर किसी अगे जाके रुने कोई नहीं। गरीबी आई है परेशानी आई है जिन्ने भी फकीर लोग होंगे गरीब लोग होंगे ये बेचारे अंदर खाने परेशान पड़े ने मजबूर पड़े ने लेकिन किसे को जाके रोए नहीं मंगते नहीं जाके दर दर दे ऐवें अल्लाह दे गिले नहीं कर दे अल्लाह दे शिकवे दर दर दे जाके नहीं कर देना। और सोने अल्लाह जिस हाल च रखे अल्हम्दुलिल्लाह बड़िया घर एक मेरे पाक मुहम्मद दरूद पाक पढ़ लो जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा ज़ियाबी मस्जिद नबवी ना अल्लाह सोने
اے جنے آئے نے مسجد نبوی دیاں زیارتاں کرا دیو اچھی آمین کہہ دیو ایک سونے دا یار عشاء دی نماز پڑھ کے بھی بہ جاندا ہے فجر دی نماز پڑھ کے بھی بہ جاندا ہے زور دی نماز پڑھ کے بھی بہ جاندا ہے عصر دی نماز پڑھ کے بھی بہ جاندا ہے شام دی نماز پڑھدا ہے نا شام دی مغرب دی نماز دا سلام پھردا ہے اسے ٹائم ہی چھتی نال اٹھ کے گھر چلا جاندا ہے صحابہ نے آکھیا سونیا اے تیرا صحابی اے صبح بھی بہ جاندا ہے زور نو بھی بہ جاندا ہے عصر نو بھی عشاء نو بھی شام دی نماز پڑھ کے نہیں بیندا آ فرمان لگے جے کل جائے تے بٹھا لینا انہیں سلام پھیریا نا اٹھیا باہر جان لگا نا صحابی کہن لگے آندنے او سونے نہ جائیں سرکار دا ڈرے میرے متھے لگنا ہے میرے پاک محمد کو لا گیا صلی اللہ علیہ وسلم آ فرما دینے ہوئے میرے یار چھتی کیوں چلا جانا ہے سلام پھر دے شام دی نماز دا مغرب دی نماز دا چھتی اٹھنا کیوں ہے جاننا کیوں ہے اے صحابی رسول دی آنکھاں جے پانیاں لگ پیندے رو پیندا ہے اکھاں جے پانی آ جاندا ہے اے صحابی رو پیندا ہے آ فرمان لگے دستا نہیں ہو آندا سونیا دساں گا تے اللہ دے شکوے بن جان گے نہ دساں گا تے تواڈیاں نافرمانیاں ہو جان گیاں ہن جاواں تے کتے جاواں ہن سونیا کراں تے کی کراں جے دساں گا سونا اللہ کتے ناراض نہ ہو جائے نہ دساں گا تے کتے تواڈیاں گستاخیاں نہ ہوندیاں آ فرمان لگے ہون تے تینوں دسنا ہی پینا ہے نامی دسے گا اے جتی پائیں گا جبریل آ جان گے دس دین گے اے صحابی تے اتھرو جا پینا آندہ سونیا تاں کر کے چلا جانا آندہ سونیا ساڑھے کار اندر غریبی بہت زیادہ ہے غربت بہت زیادہ ہے تے ساڑھے کار اندر نا سونیا کپڑے زیادہ میسر نہیں اے کو چادرے میں لے کے نماز پڑھنا جے کرے جانا تے میری بیوی نماز پڑھ دی ایک چادر لے کے میری بیوی نماز پڑھ دی شام دی نماز دا ٹائم تھوڑا ہوندا ہے تاں کر کے چھتی چلا جانا اور سونیا آئی او لوگ جنہاں نو سرکار نے حوض تے پانی پھیلانا ہے اللہ دی قسم جس طرح دے بھی حالاتوں نہ کدی اللہ دا شکوا نہیں کر دے جنہاں حوض کوثر تو پانی پینا ہے ایک میرے پاک محمد درود پاک سارے پڑھو ایک دفعہ اچھی پڑھو سارے پڑھو ایک دفعہ سارے پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت ایک یارنا اندانا سعید بن عامر کہو رضی اللہ کہہ دے اچھی کہو رضی اللہ تعالیٰ عنہ ہمت اندر گورنر بن کے چلے گئے جناب فاروق اعظم پیچھے دورے دے گئے جا کے حالات دا جائزہ لے آکھن لگے اوے ہم سوالیوں اے تواڈا گورنر سعید بن عامر ایتھے کنی دیر دا کم کر رہے ہیں اے تانوں کسے نو ایندے نال کوئی شکوا ہووے شکایت ہووے تے بیان کرو نا ایک بندہ بول کے آندا حضرت ایندیاں میں شکایتاں لانا آ فرمان لگے ہاں کڑیاں شکایتاں آندا حضرت سب تو پہلی شکایت ہے حضرت جی یہ روزانہ ہی صبح آندا ہے تے لیٹ آندا ہے روزانہ ہی لیٹ آندا حضرت دوسرا شکوائے حضرت جی رات نو کوئی کم پہ جائنا اسی دروازہ کھڑکائی جانے اندروں باہر ہی نہیں آندا دروازہ کھڑکائی جانے سانو تیسری شکایت آندا حضرت یہ 15 دن تو بعد ایک چھٹی کر دے اندروں باہر نکلدا ہی نہیں جویں مرضی
گلی آکھی جاؤ نا اندروں باہر ہی نہیں آندا تے چوتھی شکایت اسی گل کر رہے ہونے عدالت دی کرسی تے بیٹھا ہوندا ساڈی گل سندیاں انج کر کے اسے ٹائم کرسی تو ڈگ پیندا اینوں دورہ پہ جاندا جناب فاروق اعظم کہو رضی اللہ کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان لگے سعید ایندہ جواب دینا حضرت سعید دی آنکھاں جے پانی آگے نا کہن لگے حضرت ہن کی کراں دساں گا تے کتے سونا اللہ ہی ناراض نہ ہو جاوے وہ کیسے کیسے لوگ جیسے بھی حالات نے اللہ دے گلے نہیں کر دے انہوں حوض کوثر تو میرے پاک محمد آپ پانی پلان گے حضرت سعید روئی جا رہے نے جناب فاروق اعظم کہن لگے اوے سعید بولنا پینا ہے دسنا پینا ہے حضرت سعید آندے نے پہلی شکایت نہ لائی میں صبح لیٹ آنا آندہ حضرت میری گھر والی بیوی زیادہ بیمار ہے کام نہیں کر سکتی نا میں کرتے سارے کام بھی بچیاں میں آپ ہی کپڑے پہنانا کھانا بھی آپ بنانا آندہ حضرت سارے کام آپ کرنا تاں کر کے صبح لیٹ ہو جانا میں گورنراں حالانکہ میں تواڈے کولوں سرکاری ملازمی منگا سکنا وا لیکن نہیں میں کام آپ کرنا تاں کر کے لیٹ ہو جانا آندہ حضرت اینا دوسرا شکوائیں کیتے رات نو ساڑی گل نہیں سندا اندروں باہر نہیں آندا اسیں دروازہ کھڑکائی جانے بار جو ہوندہ ہو جائے اندروں نکلدا ہی نہیں نا آکھے حضرت سن لو میں آج تکرا نہیں دسیا تسی حکمرانو تو آڈا حکم آگیا تے دس دینا حضرت جی سن لو دن بیکنگ اینا دیا گلہ سننا فیصلے کرنا کمی کتائی ہو جان دیئے رات نو کنڈی لینا تے رو رو کے رب نو سجدہ کرنا ساری رات رب نو منانا دن اینا واسطے رکھے ہیں رات اللہ اللہ کرنا حضرت جی اینا تیسرا شکوائیں کیتا ہے نا سن لو تیان دے نال اللہ دے گلے نہ کریا کر اللہ دے شکوے نہ کریا کر جے حوض کوثر تو پانی پینا چاہنا ہے میرے پاک محمد دے ہتھاں چوں جے سرکار دیں اوہ کئی مقدران والے اوہ نصیباں والے ایسے ہونگے جنہاں نو میرے پاک محمد اپنے ہتھاں نالی ٹھنڈا پانی حوض تو پلا دیں گے اوہ دعا کریا کر اللہ ساڑھا نامی انہاں جے شامل فرما لے پر سن لو حوض تو پانی تاں ملنا ہے جے اللہ دا گلا نہ کریں گا اللہ دا شکوا نہ کریں گا حضرت سعید بن عمر کہن لگے اوہ شام کوٹیاں اردہ گردوان والیاں سنتے آن دے نال حضرت سعید بن عمر کہن لگے حضرت اے میرے کپڑے ویندے پیوں اے میرے کپڑیاں دا سوٹ کپڑیاں دا جوڑائی کوئی میں گورنراں میرے کل کپڑے ہور کوئی نہیں کوئی سوٹ حضرت جی میں 15 دن تو بعد اے کنڈی لا لینا اندر بہ کے آپ دے کپڑے تو کے سکام نواں تاں کر کے چھٹی ہو جاندی ہے حضرت جی سن لو چوتھا اینا شکوا کیتا کہ کرسی تے دورہ پہ جاندین مینوں دورہ کو نہیں پہندہ نہ مینوں کوئی شکایت جنہ سائدی شکایت حضرت جی سن لو میں دورہ نہیں پہندہ بے ہوش کیوں نہ سن لو حضرت جی سن لو میں جیسے ٹائم
इन्हां दे विच बैठा होना गल सुनदा पिया होना मैनू बैठिया बैठिया मक्के दा ओ चौक याद आ जांदा मैनू मक्के दा ओ सीन चेते आ जांदा हजरत जी जिस टाइम हजरत खुबैब नू असी गल च ना रस्सा पा के ना सूली लटकान लगे आंदा हजरत लोग हजरत खुबैब नू जिंदा नू सूवे मार दे पै सन जिंदा नू सूवे मार दे पै सन आंदा हजरत हाले मैं लगदा खुबैब नू ज्यादा तकलीफ होई है ना आंदा आपदे जिस्म चों आई खून दा फुआरा चलिया जिस टाइम हुन मुसलमान भी बन गया गवर्नर भी बन गया जिस टाइम मैनू बैठिया बैठिया कदी ओ सीन याद आंदा है मेरी अकल ते पर्दा पै जांदा है रब ने पूछ लिया मेरे यार नू सूली देन लग्या बरशी क्यों मारी ओ ते की बनेगा हजरत जी मैनू दौरे नहीं पैंदे ना जनाबे फारूक आजम ने छेती नाल 1000 दिनार 1000 दिनार खाद सईद नू फड़ा देना अज मैं हैरान हो गया इन्नी गरीबी है पर अल्लाह दा गिला नहीं कीता ना इन्ना इन्ना बंदियां दा तीसरे नंबर ते मेरे पाक मुहम्मद ने हौदे कौसर ते इंतजार करना ही जिन्ना अल्लाह दे गिले नहीं कीते ना बीमारी आ जाए अल्लाह दा ए नहीं आंदा कुछ नहीं बनदा कुछ नहीं बनदा नहीं पूरी पैंदी आ वेख इन्हां दियां किवें पूरियां पै रहियां ने 1000 दिनार अन करके फारूक आजम ने खलिया हजरत सईद बिन आमर रजी अल्लाह तआला अन्हु 1000 दिनार फड़िया अपने घर दाखिल होए सेन च बाहर सेन च खड़े हो के आसमान वाले वेख के उच्ची बड़ी कहन लगे ना इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन फिर आखिया इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन तीसरी बार आखिया इन्हां दी बीवी कमरे चों दौड़ के बाहर आई ना कहन लगी ओए सईद खुदा न खास्ता किते अमीरुल मोमिनीन फौत नहीं हो गए आखिया